میمی اے؟ میاں بیٹھا ای تھائیں۔ ہاں باؤ۔ تے پیر آمدا پیا ای۔ پیر جی شمنگے اونوں دیونے تے میں کپڑے بدل لئی۔ چلو ٹھیک ہے۔ یار، اے پیر دا وی مینوں جیہڑا نا کوئی حل کرنا پمسی۔ اے روزانہ بھجا چھٹا کھلا ہے، کدی بکرا لائے بیندا ہے، کدی جھوٹا، کدی آہندا بھئی میں جناب والا ککڑ لونا ہے۔ اج تاں پیر آمدا ہے، اج تاں میں پیر دا حل کڈھینا نا۔ بھئی اے پیر ہی روزانہ مگر لگا کھلوتا ہے بھائی، کمال قسم دا پیر ہے۔ بچہ، کیا حال ہے؟ خیریت جی۔ آؤ پیر صاحب، آؤ جی، آؤ، آؤ پیر صاحب، آؤ۔ پیر صاحب، سراندی والے پاسوں آؤ، پیر صاحب۔ پیر صاحب، آؤ ایتھے۔ ہور پیر صاحب، کی حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک۔ بچہ، میرا مرید کتھے؟ بابا جی، تسی پچھلی واری جس ٹائم ککڑ لے کے گیا ہے نا، جی ہاں۔ تہاڈے مرید دا ایکسیڈنٹ ہو گیا ای، موٹر سائیکل توں ڈھٹھا ہے تے پاگل ہو گیا ہے۔ جیہڑا وی کوئی بندہ تہاڈی شکل دا ویہندا ہے نا، جی ہاں۔ اوہدے پچھوں لگ جاندا ہے، آہندا میں پیر کٹنا ہے۔ جیہڑا وی پھوڑا پی ہویا نا، ویہندے پئے ہو، پھوڑا پی ہویا ہے، جس ٹائم وی او ویہندا ہے نا، آہندا میں پیر کٹنا ہے۔ پیر صاحب، تسی آئے ربی ہو نا، اونوں دم رکھ کے لازمی جاوے آئے۔ مینوں اک کم یاد آ گیا، میں او کیتا۔ پیر صاحب، کم وی تسی کرو صحیح، لیکن جیہڑا ہے نا، اونوں دم لازمی رکھ کے جانا ہے۔ پیر صاحب، پیر صاحب۔ باؤ، پیر آیا ای؟ آواز اوہدی مینوں سنیتی، مینوں لگدا آیا ای پیر۔ یار، پیر تیرا آیا ای۔ ہاں، کی آہندا؟ پیر تاں عجیب قسم دے سوال کریندا ای۔ کیویں؟ آہندا مینوں اے پھوڑا دیو۔ میں اینوں دسیا، یار، تینوں نواں پھوڑا بنوا کے دینا۔ او پرانے پھوڑے دے پچھے رس کے وگ گیا، او باہر نکل گیا ای، آیا جے ہن نکلیا ای۔ رسا سٹیا ہے۔ پیر نوں میں پھوڑا دے آواں۔ دے آ یار، پھوڑا پیر نوں دے آ، دے آ۔ پیر صاحب رکو، گل سنیا ہے۔ پیر جی، او پیر جی، او پیر جی، پیر جی گل سنو، پیر جی، پیر جی، پیر جی، بسم اللہ پیر جی۔